صلح جیہڑی بھیج۔ لڑائی، نونہہ سس لڑدیاں ہونا نا، تے کسے نے آ کے دسنا، فلانیاں لڑدیاں نیں پئیاں۔ تے جانا تے اوہناں دوروں ای ویکھ کے تے آکھنا، "نی بیجی آ گئی، چپ کر جا۔" سردار بی بی آ گئی۔ ہاں، نہیں، اوہ وڈیاں کوئی بیجیاں نیں۔ ہاں، وڈیاں تے سردار بی بی آکھنا نا آ گئی جے۔ تے جیہڑیاں بچیاں دوجیاں سن، نونہاں شونہاں، اوہناں آکھنا، "بیجی ہوری آ گئے جے، بیجی ہوراں نے ڈٹ لیا۔" پورا پنڈ اینی حیا کردا سی۔ ہاں، کوئی جواب ای نہیں سی اگوں دیندا۔ ہاں۔ تے جدوں میں فیر میرے بچے ہوئے، سارے پنڈ تے سویرے کوئی چونڈھی لوان آؤندا سی، کوئی دارو پوان آؤندا سی، کوئی کچھ۔ اودوں لوکاں دیاں اکھاں وی بڑیاں خراب۔ تے جدوں فیر میرے بچے سن نا، تے میں آکھنا، "اماں جی، جدوں آؤندے نیں نا ایتھے نا میرے بچیاں کول نہ لیایا کرو۔" تے فیر اوہ نسدیاں جانا، کسے نوں ویکھ لینا نا گلی چ آؤندی نوں، تے نسدیاں جانا، باہر والا بوہا بند کر کے تے باہر جا کے ہسنا، آئی اے۔ تے اوہ فیر مینوں رجھ ہوندی جاندی کہ میرے بچیاں نوں۔ تے فیر جا کے باہر لا گلے نوں چونڈھی لا آونی، اکھاں چ دارو پا آونا، پیہ کے رکھی اوہناں، ہر شے رکھی ہوندی سی بئی دارو وی۔ پورا پنڈ حیا کردا سی تے ڈردا سی اوہناں کول۔ ہاں۔ جیہڑی شے دی کسے نوں پیڑ ہونی، درد ہونی ڈھڈ تے، پیٹ چ، تے اوہ وی آؤنا، "بھین سردار بی بی دئیں کوئی پھکی۔" تے کسے نوں کچھ پئے دیندے نیں، کسے نوں کچھ پئے دیندے نیں۔ اک حکیم ای سن۔ ہاں، حکیم ای سن۔ بچیاں دا علاج وی کردے۔ اچھا، مفت؟ مفت، مفت، مفت دی خدمت۔